حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے پیارے نبی دے کرانے دی نہیں ملدی مثالے رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب کول بلایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب آپ بلایا فلکاں تے رب آپ بلایا فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے پیارے نبی دے کرانے دی نہیں ملدی مثالے علم نشراد سینے والا مل گیا پیارا مدینے والا علم نشراد سینے والا مل گیا پیارا مدینے والا قسم اللہ دی اس خزانے دی نہیں ملدی مثالے اللہ اللہ حضرات اوروں سے سنا تم نے اوروں سے کہا تم نے ہم سے بھی سنا ہوتا ہم سے بھی کہا ہوتا سجیو کبھی سندا رہنا ہے کہ نبی پاک نو وڈے بھرا جنہ من نعوذ باللہ او یار وڈا بھرا کی حیثیت رکھدا ہے اللہ اللہ رب کعبہ دی قسم ماں باپ نبی پاک تو تھلے خاندان قبیلہ نبی پاک تو تھلے تیری میری جان نبی پاک تو تھلے میرے نبی دا شان بلے بلے ساری دنیا میرے نبی تو تھلے میرے نبی دا شان بلے بلے میرے نبی تو اچھی ذات ہے تے اللہ دی ذات ہے اللہ تو بعد اگر ذات ہے تے میرے محمد مصطفیٰ دی ذات میرے رب تو بعد اگر ذات ہے تے میرے مصطفیٰ دی ذات ہے میرے مصطفیٰ تو اچھی کوئی ذات ہے تے میرے اللہ دی ذات میرے نبی تو اچھی ذات اور جویں اللہ نے میرے مصطفیٰ دا شان آلہ بڑھایا ایویں نبی نال جڑ جان والے دا شان بھی اللہ نے آلہ کر چھڑے اے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ مسجد تشریف لے آئے آپ نے بازو تو پکڑ کے منبر تے لے آندا کول بٹھا لیا اور دنیا نو دسیا لوگو سن لو ان ابنی ھذا سید ان ابنی ھذا سید یہ میرا بیٹا سردار ہے یہ میرا بیٹا اور باپ سردار نانا سردار سی تے نواسا سردار بنے ہیں نا یہ میرا نواسا سردار ہے یہ میرا نواسا آج اللہ جان دے قوم دے کئی ڈوم بھی سید بنے پھر دینے میرا سیوں سید مولانا عبداللہ بوڑے آڑے فرمان لگے کہ بندے دا روڑا پہ گیا تھانے تو تھانے دار نے مینوں بلایا بھی اے بابا سب تو وڈی عمر دا ہے اے دے کولو پوچھنے بھی تو اس بندے نو جاننا ہے سید ہے اور مینوں کہنے لگے بابا جی یہ بندہ سید ہے انہوں نے کہا شاہ جی ہے کہنا تہاڈے کول کی دلیل ہے کہنا میرے اکھی ویندے بنے ہیں میرے اکھی اے شاہ جی میرے اکھی ویندے بنے پہلے ڈوم ہی ہوندا سی دعا کر اللہ نبی دے خاندان دی عزت کرن دی توفیق عطا فرمائے نبی دے کنبے قبیلے دی عزت کرن دی توفیق عطا فرمائے اور نبی دا خاندان توحید والا ہوندا ہے شرک والا ہو سکدا نبی دا خاندان سنت والا ہوندا ہے بدعتاں والا نہیں ہو سکدا نبی دا خاندان نمازی ہوندا ہے بے نماز نہیں ہو سکدا اج چٹے جناب چرکٹے بے نماز مچھاں والے کبوتر لڑان والے اللہ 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 کتیاں دی بازیاں لاؤن والے کتیاں دی لڑائیاں کران والے کون ہے جی یہ شاہ صاحب نے بھی تیرے ہون گے ساڈے نہیں نے ہم نہیں مانتے ہم ان کو مانتے ہیں جو تہجدوں والے ہیں ہم ان کو مانتے ہیں جو توحید والے ہیں ہم ان کو مانتے ہیں جو سنت والے ہیں ہم ان کو مانتے ہیں جو پردے والے ہیں ہم ان کو مانتے ہیں جو خیرت والے ہیں ہم ان کو مانتے ہیں جو شرم والے کرم والے حیا والے بیبیاں تو پیر کٹان والا سید ہو سکدا اچھی بولو گھبراؤ نہیں اچھی بولو اے بیبیاں تو جسم دبوان والا پیر شاہ صاحب ہو سکدا اللہ اللہ حضرات وجہ طالب علمی دور سے پرانا زمانہ بڑی دیر دی گل
बड़ा ड्रम जिहड़ा मोटा बाबा बैठा ते बीबी औरत बह के पैर पई घुटे ते ओदा खसम थल्ले बैठा। मैं कहा माई तेरा की लगदा है आ जिहड़ा थल्ले बैठा है मेरा साईं है ते मैं जिहदे पैर घुटन नहीं है बेशर्मे की लगदा ऐं वेख्या मेरे वाल मैं या कर खैरत कर खसम तेरा ओ इहनूं थल्ले नौकरां तां बिठाई इहदे चरकटे दे पैर घुटन नहीं है कुछ हया कर अल्लाह कोल जाना ही। ओ बाबा वेखे भी ये कौन आ गया साडे को तो लोकी खंगदे नहीं वो कोई और होंगे जो खंगदे नहीं। हम तो हक की बात अल्लाह के फजलो करम से हर मैदान में करते हैं। हक दी बात अल्लाह दे फजल नाल हर मैदान च करने आ। बाबियां दे पैर कुटन वालियां चरकटियां मलंगा दे पैर कुटन वालियां अपने खामद नूं टाइम नाल रोटी भी नहीं देंदियां ऐसियां कदे जन्नत नहीं जा सकदियां। आपने शहजादे हसन नूं बिठाया आपने फरमाया इन्न बनी हाजा सैयदुल। ओ दुनिया वाले सुन लो सुन लो सुन लो ए फातिमा दे जिगर दा टुकड़ा मेरी अखियां दा नूर ऐन ए मेरा हसन सरदार ए मेरा शहजादा सरदार ए मेरा नवासा सरदार है। अगली गल भी सुन लो लाल्लाह अय्युस्लिहा बिही बैन फियतैन मिनल मुस्लिमीन बैन फियतैन अज़ीमतैन मिनल मुस्लिमीन। मैनू यकीन मैनू उम्मीद है एक वेला आएगा अल्लाह पाक इस मेरे नवासे दे जरिए मुसलमाना दियां दो बड़ियां जमातां अंदर सुलह कराएगा। अल्लाह पाक इस मेरे सरदार पुत्र दी बरकत नाल इस मेरे शहजादे दी वजह तो दो मुसलमाना दियां लड़ियां ते बड़ियां जमातां अंदर सुलह कराएगा। मेरे नबी दा बयान हक साबित होया मेरे नबी दा बयान फरमान साबित हो गया। कदों सच्चा साबित हो गया जदों मेरे शहजादे हसन ने जनाबे सैयदना अमीर मुआविया नाल सुलह कर लई लड़ाइयां खत्म हो गईयां फितने खत्म हो गए दंगे खत्म हो गए शोर शराबा खत्म हो गया है। मेरे शहजादे हसन ने जनाब अमीर मुआविया नाल सुलह करके बड़ियां बड़ियां दो जमातां अंदर सुलह भी करा दी अपने नाने दी पेशीन गोई सच्ची भी साबित कर दी। अल्लाह अल्लाह ए शहजादा हसन रज़ी अल्लाह तआला अन्हु मैं सदके जावां कुर्बान जावां जिदा छोटा वीर मेरा हुसैन है शान वाला हुसैन। अल्लाह अल्लाह एवें ते नहीं जानदा ज़माना हुसैन नू एवें ते नहीं जानदा ज़माना हुसैन नू बड़ियां शालां वाला है नाना हुसैन दा। यारो एवें ते नहीं जानदा ज़माना हुसैन नू बड़ियां शालां वाली है नानी हुसैन दी। एवें ते नहीं जानदा ज़माना हुसैन नू बड़ियां शालां वाला है बाबा हुसैन दा। एवें ते नहीं जानदा ज़माना हुसैन नू बड़ियां शालां वाली है अम्मा हुसैन दी। हुसैन दा नाना मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे हुसैन दी नानी सैयदा खदीजातुल कुबरा है। मेरे हुसैन दा बाबा अली मुर्तजा है। मेरे हुसैन दी अम्मा फातिमातुज़ ज़हरा है। मेरे हुसैन दी अम्मा सियां ते खाला ज़ैनब उम्मु कुलसूम ते रुकैया है। मेरे हुसैन दी खाला बीबी ज़ैनब उम्मु कुलसूम ते रुकैया है। हर पासों अल्लाह ने इज्जतां ते शानां अता कीतियां हर पासों अल्लाह पाक ने तमखे अता फरमाए हर पासों अल्लाह पाक ने मुकाम अता फरमाए। अल्लाह अल्लाह जनाबे सैयदना हज़रत उसामा रज़ी अल्लाह तआला बयान करदे ने रात दा समय रात दा टाइम है मैं नबी पाक नूं मिलण वास्ते आया
میں حضور دی زیارت واسطے آیا. اللہ اللہ میں نبی پاک نال ملاقات کی نا, اپنا معاملہ سنیا سنایا, میں اپنا معاملہ سنیا سنایا, گلاں باتاں میں نبی پاک نال گلاں کر رہا تے نالے میں ویکھا حضور دی چادر دے نیچے نا کدے ادھر حرکت ہوندی کدے ادھر حرکت ہوندی ہے. میں سوچ رہا پتہ نہیں کی چیز چھپی تھلے, حضور نے چادر دی بکل ماری ہے. جدوں میں اپنا معاملہ مکمل کیتا میں سوال کیتا کہاں میں دیکھ رہے ہیں جناب دی چادر مبارک اے کملیے مبارک دے نیچے کو حرکت ہو رہی ہے. اللہ اللہ اے چادر بھی کوئی معمولی نہیں, اے چادر بھی وہ چادر جدے تذکرے قرآن کردا ہے. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا. میں پوچھے یا رسول اللہ چادر دے نیچے کدے ادھر حرکت کدے ادھر حرکت دی, آپ نے دسیا نہیں, بولے نہیں. فاکا شفا یا کا شفا ردا, آپ نے چادر دیاں بکلاں کھول دیتیاں, چادر دے پلے کھول دیتے, بکل کھول دیتی. میں کی ویکھیا ہے فائز الحسن والحسین, فائز الحسن والحسین, نانا جان دی مزمل چادر دے نیچے جفیاں پائیاں, آپ دی گردن نو چمڑے ہوئے نے, آپ دے بازواں نو چمڑے ہوئے نے, ایک پاسے حسن ایک پاسے حسین. جدوں نبی پاک نے چادر دیاں بکلاں کھولیاں نا, آقا نے حسن دے چہرہ چومیا ہے, مولا حسین دا چہرہ چومیا, جناب حسن دا مکھڑا چومیا, پیارے حسین دا چہرہ چومیا, نالے چہرے چومے نالے آپ نے فرمایا اللہم انی احبہما واحبہما واحب من یحبہما. اے عرشاں والے یا ربا, اے میری بیٹی دے بیٹے, میری زہرا دے بیٹے, میری فاطمہ دے بیٹے, اللہ جی میں دعا نال پیار کرنا, تم ہی انہاں نال پیار کر, تے جیڑا انہاں نال پیار کرے تو انہاں نال بھی پیار کر. اور آج مولا حسین کی تعریفیں کرتے ہو, اور جس کے پیچھے حسین نمازیں پڑھتے رہے اس کو گالیاں دیتے ہو. حسن کی تعریف ہوتی ہے, اور جن کے پیچھے حسنین نے نمازیں پڑھی صدیق عمر کے گلے کیے جاتے ہیں. رب کعبہ کی قسم ہے ہمیں حسن و حسین سے بھی پیار ہے, ہمیں صدیق عمر سے بھی پیار ہے. اسی حسن و حسین دے بھی نوکر, اسی عثمان غنی دے بھی نوکر, صدیق عمر دے بھی نوکر. اللہ اللہ اے تے سارے شان والے نے, نبی پاک نال جڑ گئے شانہ پا گئے, نبی پاک نال جڑ گئے شانہ پا گئے. اللہ اللہ نبی پاک نال جڑ کے, نبی پاک نال جڑ کے شانہ پا گئے. اللہ اکبر کبیرہ, کتنی شان والے, کتنے مقام والے. اللہ اللہ ابو بکر و عمر دی شان لوگو کیویں بیان ہوئے, کیویں بیان کراں. عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کراں. او تا سارے موتی ہیرے نے, آقا دی اکھیاں دے تارے نے, اصحاب نبی دے پیارے نے, جنہ تن من دین تو وارے نے. اللہ اللہ کیا حسن و حسین دیا شانہ, ذرا سن تو کاری خالق تو, زہرا دی اکھیاں دے نور دوویں, حیدر دے جگر دے پارے نے, اصحاب نبی دے پیارے نے. اللہ اللہ آؤ لوگوں سنو ذرا میں عرض کرنا چاہ رہے ہیں, میرے نبی نے حسن و حسین دا چہرہ مبارک چمیا اور آپ نے دعا کی تھی, اللہ میں انہاں دعا نال پیار کرنا تے تو انہاں نال پیار کر, جیڑا میرے حسن و حسین نال پیار کرے تو او دے نال بھی پیار کر.
خیر نہ سارے نمازی بیٹھے ہو پنجے پڑھ دے ہو کوئی دڑا مڑا تو نہیں کوئی روڑا تو نہیں اور پنجے پڑھ دے ہو پڑھو درود شریف اللہم صلی علی محمد وعلی آل جدو کہنا ہے وعلی آل محمد نبی دی ساری آل دا ذکر ہوندا ہے نبی دی اولاد دا ذکر ہوندا ہے مسلمان جے نمازی بنے گا حسنین نال سچا پیار ہوئے گا جیڑا نماز نہیں پڑھدا او تے ایویں ویلے نعرے ماردا پھردا ہے او تے ویلے ٹھوکے نعرے ماردا پھردا ہے اللہ اللہ نماز نمازی بندہ اللہم صلی علی محمد وعلی آل محمد آل محمد اللہ ساڈے نبی تے بھی رحمتاں نازل فرما نبی دی آل اولاد تے نبی دے گھر والیاں تے رحمتاں نازل فرما نبی دے نواسیاں تے شہزادیاں تے رحمتاں نازل فرما اللہ ول ایک گل بڑے پیار نال سنن والی جناب ابو ہریرہ بولے نہیں رضی اللہ تعالی ہاں بڑیاں حدیثاں دے راوی ابو ہریرہ صبح و شام نبی پاک دے قدماں چ بیٹھنے والے ابو ہریرہ رضی اللہ تعالی ہاں ایک دن ایڈی بھوک لگی اینی بھوک لگی نہ نبی پاک دا دروازہ چھڑ کے گھر جان نو دل کرے تے نہ روٹی نمازی نماز پڑھ کے نکل لگے تے اتھے لمے پہ گئے مودڑے منہ جڑا گزرے یار ایدہ مفہوم کی ہے یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا بھی کوئی تے ایت سمجھ کے میں نے روٹی کھوائے گا ابو ہریرہ جنہ تینوں بتائے انہاں کی مینوں بتائے گزر گیا اگلا آیا یار ایت دا مفہوم دسی ایت سنی یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا ابو ہریرہ جنہ کو تینوں پتہ ہے او نہیں سانوں پتہ ہے آخر تے آ گئے میرے تیرے محبوب آخر تے آ گئے کونین دے تاجدار آخر تے آ گئے دلان دی بہار آخر تے آ گئے حسنین دے نانا پاک آقا جی ایدہ مفہوم تے دس دے ہو آقا سمجھ گئے آج ابو ہریرہ دی پوک دی اینڈ ہو گئی آج میرے ابو ہریرہ دی پوک دی اخیر ہو گئی ہن میرا ابو ہریرہ ایتاں تے مفہوم پوچھ دائے بھاں پھڑ کے کھڑا کر لیا اٹھ ابو ہریرہ سدھی گل کیوں نہیں کردا بھوک لگی ہے سدھی گل کیوں نہیں کردا بھوک لگی ہے کہندا آقا جی اج تے چلیا بھی نہیں جاندا اج تے بھوک نے اخیر کر دیتی چلیا نہیں جاندا آج ابو ہریرہ اللہ کو دعا کرنے اللہ کوئی سبب بنائے گا اللہ کو دعا کرنے اللہ کوئی سبب بنائے گا آ کے بیٹھ گئے پروانہ دودھ دا پیالہ لے کے آ گیا آقا جی میں تواڈے واسطے ہدیہ لے کے آیا میں تواڈے واسطے تحفہ لے آیا ہدیہ لے آیا ابو ہریرہ ویکھیا ہی نقدی دعا سنی گئی نا کم بن گیا ہی دودھ آ گیا ابو ہریرہ فرماندے میں بڑا خوش ہے بھی کم بن گیا حضور نے فرمایا چل آج جنہیں بیٹھے نے صحابہ صفہ سارا نو پیا میں ٹھلا پی گیا لے بھی ابو ہریرہ ہن تے حصے دا ہی ملنا ہی کوٹنی تے دو کوٹ لب جان گے تین کوٹ لب جان گے ہن او لمیاں امیداں نہ رکھی ہن تے دو تین کوٹی لبنے پر کی پتہ سی سرکار دے ہاتھ لگ گئے نے ایتھے دودھ دیاں چلاراں چل پینیاں نے ابو ہریرہ فرماندے میں صحابہ نو پیاریاں اڈیاں چک چک وے نہ کنا کرے گیا ہے کنا کہ نیواں ہو گیا ہے اللہ جاندا ہے جنہ نبی پاک نے دتا سی اونے دا اونا ہی ہے سارے اصحاب صفا نے پی لیا تھڑے والیاں پی لیا نبی پاک نے شاگرداں پی لیا ایک انچی فرق نہیں آیا پیالہ اوویں دا اوویں آپ نے فرمایا اشرب یا ابا ہریرہ چل بہ ہن پی کہندا بس پھر میں بہ گیا بسم اللہ پڑھ کے میں کہ اج یا دودھ دیا ابو ہریرہ اینا پیتا جدوں میں پیالہ چھڑا حضور کرے اشرب یا ابا ہریرہ اور پی میں پھر اور پیواں پھر پیالہ چھڑا اشرب یا ابا ہریرہ اور پی میں کہ یا رسول اللہ ہن تے انج لگدا میرے نوواں چ وی دودھ باہر آن لگ پیا
ہن تے میرے نواں چ بھی دودھ باہر آن لگ پیا، میں اتنا پی لے یا رسول اللہ بس ہو گئی۔ اور لوگوں سانو بے پیرا کہنے والوں، ہمیں پیر کا تانا مارنے والوں کہ ان کا پیر کوئی نہیں، لاؤ کوئی ایسا پیر اس کو پیر مانو۔ مریدوں نے پہلے پیا، پیر نے بعد میں پیا۔ مریدہ نے سارے بولو، سارے مریدہ دا جھوٹا ہے کوئی مثال؟ لے آؤ کوئی ایسا پیر میں اودی بیعت کراں، ایسے ملن گے سارا چنگا چنگا کھا کے، ککڑاں دے لیگ پیس کھا کے، ہاں بادام گریاں والی کھیر کھا کے، لبڑے برتن مریداں دین کے لو تھی تبرک چٹ لو، لو تبرک چٹ لو، ایسے مل جائیں گے پیر۔ ایسا نہیں ملے گا جو مریدوں کو پہلے پلائے خود بعد میں پیے، وہ ملے گا تو مدینے والا ملے گا، وہ ملے گا تو مدینے والا ملے گا۔ ایسا لاؤ نا جس نے پوری زندگی کتے نہیں لڑائے، لاؤ نا ایسا پیر جس نے پوری زندگی مرغے نہیں لڑائے، لاؤ کوئی ایسا پیر جس نے کبھی گالی نہیں دی، لاؤ کوئی ایسا پیر جس نے کبھی جھوٹ نہیں بولا، لاؤ ایسا پیر جس کی کبھی نماز قضا نہیں ہوئی، وہ میرا مصطفیٰ ہے۔ او جگاں دا پیر، شیما دا ویر، بدر منیر، سراج منیر۔ گل دھیان نال سن لو، میرے پاک نبی جناب محمد صلی اللہ، اچھی کہو، ابو ہریرہ وڈے ہو گئے، وڈیرے ہو گئے تے کچھ بیمار ہو گئے، لوگ تیمارداری کرنا آئے تے مروان آیا۔ مروان بنو امیہ دا فرد آ کے بہ گیا، ابو ہریرہ نے گلاں کردا رہیا۔ ابو ہریرہ یار نبی پاک دے زمانے دی گلاں سنا، کوئی تو حضور دے نال بڑی زندگی گزاری ہے، راتاں گزاریاں، دن گزارے، سفر گزارے، بڑی زندگی حضور نال گزاری، کوئی حضور دی گل سنا، کوئی آقا دی گل سنا۔ حضرات سنیے ذرا، نال کہندا یار تو حسن حسین نال بڑا پیار کرنا ہے، ایدی کی وجہ ہے؟ ابو ہریرہ لیٹے سن، بڈھے سن، بیمار سن، توجہ میرے وال فرماؤ، جدو حسن حسین دا نام آیا تے اٹھ کے بہ گئے، کہو ذرا سبحان اللہ۔ ابو ہریرہ اٹھ کے بہ گئے، ہائے او مروان، حسن تے حسین دیاں کی گلاں کرنا ہے، تینوں کی دساں انہوں اللہ نے کتنا شان بخشیا ہے۔ مروان کہنا کوئی گل تے سنا یار، ادھر آ سن، آ تینوں حسن حسین دی گل سناواں، میں ایویں نہیں پیار کرتا، میں حضور دے در دی نوکری کیتی ہے، میں کملی والے دے دروازے دی نوکری کیتی ہے۔ ایک دن نا جناب نبی پاک نماز پڑھا رہے سن تے حضرت حسین کندھے تے بہ گئے، نبی پاک دا سجدہ اتنا لمبا ہو گیا صحابہ ڈر گئے کہ پتہ نہیں اللہ کول بلاوا آ گیا ہے، حضور اٹھ نہیں رہے۔ بڑی دیر بعد آپ نے سر اٹھایا، سلام پھیریا، فرمایا پریشان نہ ہونا، میری گردن تے حسین بیٹھا سی، میرے کو اٹھیا نہیں گیا، میرا دل کیتا حسین رج کے کھیل لوے پھر ہی سر چکاں گا۔ ابو ہریرہ کہندے آقا جی میں نے ماں کو نہ چھڈاں، آپ دی اکھاں چ آنسو آ گئے، لگتا ہے تسی میرے حسن و حسین دا کھیلنا تسی برداشت نہیں کیتا، تانوں بوجھل محسوس ہویا ہے۔ فرمایا انہاں تو بغیر تیرے محمد دی اکھاں نہیں ڈردیاں، اے جدوں میں انہاں نوں ویکھنا سینے لانا میرے سینے ٹھنڈ پہ جاندے۔ او ابو ہریرہ کہندے ایک دن نبی پاک نے فرمایا چل ابو ہریرہ انہاں نوں گھر چھڈ کے آ، رات دا ٹائم سی، ہنیرا سی، اور حضرات توجہ فرماؤ، کہندے بجلی چمکی، بجلی نے چمک ماری، میں لے کے ٹریا حسن و حسین نوں اما فاطمہ کو چھڈن جان واسطے۔ حضرات اگلی گل دھیان نال سننا، بجلی چمکی، آسمان دی بجلی چمکی، دوبارہ بجھی نہیں جب تک حسین گھر نہیں چلے گئے، بجلی چمکی رہی، چمکا نہیں ماریا، مدم نہیں پئی، ایدا چمکارا پورے مدینے نے ویکھیا، جب تک حسن و حسین اما فاطمہ کو نہیں چلے گئے بجلی نے آنکھ نہیں میٹھی، بجلی چمک دی رہی، پورا مدینہ روشن تے منور رہا۔ اتنا شان ہے حسن و حسین دا، ہمیں گانے دیتے حسین کو نہیں مانتے، ہم پٹ پٹاوڑے والے نہیں ہیں، ہم حسین کی سنت پہ چلنے والے ہیں، حسین کے طریقے پہ چلنے والے ہیں، حسین کے عمل کو اپنانے والے ہیں، حسین کا طرز زندگی اپنانے والے ہیں۔
ابو ہریرہ کہندے ایک دن نا آخری گل تے شاید آخری ہوئے خطبہ ختم کر دیاں کہن لگے ایک دن نا سفر چ ممی نال سا تے حسن و حسین فاطمہ بھی نال سی بچے ہوندے سن چھوٹے چھوٹے ہوندے سن ایک جگہ تے رات پہ گئی خیمے لائے ادھی رات دا ٹائم پتو کی والو اردا گرتو آنے والو جتھو جتھو آئے ہو اللہ تہاڈا آنا قبول فرمائے شرک پور تو آنے والے اللہ تہاڈی حاضری قبول فرمائے حاجی جویسا پنڈی تو آنے والو اللہ تہاڈا پیار بھی قبول فرمائے جتھو جتھو آئے ہو اللہ قبول فرمائے کہن لگے ادھی رات دا ٹائم حسنین دے خیمے فاطمہ دے خیمے چو بچیاں دے رون دی آواز آئی حسن و حسین دا رونا نبی پاک تو برداشت نہیں سی ہوندا آپ نے فرمایا فاطمہ بیٹی پتر کی گل میرا حسن رو رہا ہے میرا حسین امی ابو جی پانی کوئی نہیں پیاس لگی ہے آپ نے کسی غلام نو صحابی نو نہیں اٹھایا خود اٹھے میرے پاک نبی اپنا مشکیزہ ویکھیا نال دا ویکھیا پانی کوئی نہیں مناسب سمجھیا صحابہ ستے نے جگانا نہیں اپنے خیمے چاہے نال دا خیمہ فاطمہ داوے توجہ کر مسلمانہ تینو حسن حسین دیاں گلاں سناواں نبی دے پھول دیاں گلاں سناواں اللہ اللہ آپ نے فرمایا بیٹی فاطمہ ذرا حسن مینوں دے دے حسن شہزادہ آ گیا ہے آپ نے اودیاں باواں اپنی باواں چ پا لیاں اپنی باواں اودیاں باواں دے تھلوں دی انج سینے نال سینہ ملا لیا ہونٹاں نال ہونٹ ملا لے نبی پاک نے اپنی زبان اقدس اللہ اللہ آپ نے اپنی پیاری زبان او قرآن والی زبان حدیث والی زبان تھوڑی جی زبان نکالی حسن دے منہ چ داخل کی تھی حسین دی حسن دی اکھیاں بند نے حسین چوسی جا رہے اکھاں بند نے چوس رہے نے سینے ٹھنڈ پہ گئی پیٹ بھر گیا فرمایا بیٹی حسن لے لے حسین دے دے پھر نبی پاک نے یہی منظر کیتا باواں باواں پا کے سینے نال سینہ لا کے ہونٹاں تے ہونٹ رکھے نبی پاک نے اپنی زبان پیارے حسین دے ہونٹاں چ دتی ہے اللہ اللہ کیڑی زبان دی گل کر رہا میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں اللہ اللہ جناب ابو ہریرہ فرماندے نے اے منظر ویکھیا ہے اج تک مینوں منظر نہیں بھولیا اج تک مینوں منظر نہیں بھولیا حسن و حسین نو پیاس لگے تے پیاساں نبی دی زبان چوس کے بجان نبی پاک دے سینے نال سینہ لگ جائے نبی دے ہونٹاں نال ہونٹ لگ جائے اللہ اللہ تات میں کہہ رہا سن ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا نانے نال پیار کنا گہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا رضی اللہ آخری گل سن لو ابو بکر صدیق عصر دی نماز پڑھ کے جا رہے ہیں تھوڑا جگہ گئے تھے جناب علی انگل لایا حسن تے پیو بیٹا باپ بیٹا جا رہے جناب ابو بکر اگوں دی آ گئے آ کے حسن نو چک لیا کو سبحان اللہ کنو چک لیا کنے اور کنے چکیا سجنا دے پتر چکی دے نے کہ دشمناں دے او سجنا دے لال چکی دینے ویڑیاں دا پتر کوئی نہیں چکدا میرے علی کو صدیق سے پیار تھا صدیق کو میرے علی سے پیار تھا جناب حسن چکے نا منہ چم کے فرمان لگے بے ابی شبیہ بن نبی صلی اللہ علیہ وسلم لا شبیہ بے علی علی حسن پتر تیرا ہے تیرے ورگا نہیں نانے ورگا ہے حسن بیٹا تو تیرا ہے تیرے تے نہیں گیا نانے تے گیا ہے کدے تے گیا ہے ایماندار نے دسو اے کنی کی محبت اس جملے سے
اللہ جاندا ہے دنیا تے کوئی ایسی لیبارٹری نہیں آئی جیڑی اس جملے چو پیار دا اندازہ لگا سکے کہ صدیق دے جملے اندر پیار کنا ہے. علی پتر تیرا احسن تیرے ورگا نہیں. علی سن کے مسکران لگ پے, علی سن کے مسکران لگ پے. حسن بھی پیارا حسین بھی پیارا. اللہ اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اگلا جمعہ قاری انسا پڑھائیں گے, اس کے اگلا پھر میں پڑھاؤں گا. میرا اگلے سے اگلے جمعے کا موضوع ہوگا شان صحابہ.